ہر شے تے قادر قدیر ہے تو، لفظ انا دا ترجمہ ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا ہے، جنگل وچ بچے دے ہیٹ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے، جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے، کیڑے واسطے پتھر دی تے اندر ہر ایک دی تیڑ تو اگا دینا ہے، ابرا کافر بیت اللہ نو ٹان آوندا ہے، ابابیلا نو حکم سنا دینا ہے، اپنیاں چنجا چو کئی کراں کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا وہ دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے، بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے، دیکھے بردے نو تاج پیغمبری دا مصر دے تخت تے بٹھا دینا ہے، کتے پوتتیاں تے مال دولت فضل و کرم دا می تو پا دینا ہے، کتے پوتنا تینا مال دولت ساری عمر ایویں نگا دینا ہے، کوئی چاوی تی دا رکھ دائے تو مڑیاں دی میڑی پا دینا ہے، تیری صفت تے مال کا مکنی نہیں، میں اپنی گلی مکا دینا ہے۔ اس قرآن نو اسی اتارے ہے، یہ دی حفاظت دا ذمہ بھی اساں لے ہے۔ اے قرآن پاک نازل کرنے والا کون؟ اونچی بولو اللہ۔ ایویں سمجھو نا، الف لام میم تین حروف نے، تفسیر بیضاوی چ امام بیضاوی رحمہ اللہ لکھ دینے، الف تو مراد اللہ، لام تو مراد جبریل، میم تو مراد محمد، قرآن دے نازل کرنے والا اللہ، لے کے آن والا جبریل، جدے قلب اطہر تے آیا پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم، یعنی اس طرح بھی سمجھو نازل کرنے والا رب العالمین، قرآن ذکر للعالمین، لے کے آن والا روح الامین، جنہ گلیاں چایا وہ گلیاں ہدل للعالمین نے، تے جدے سینے تے آیا وہ نبی رحمت للعالمین۔ ذالک الکتاب، اے جڑا قرآن ہے، ذالک الکتاب لا ریب لا ریبا، اے قرآن لا ریب، تے جدے سینے تے آیا وہ دی 63 سالہ زندگی بے عیب۔ سبحان اللہ۔ آئیے دلی دا چونکے عیسائیاں دا پادری انجیل نو مسالہ اس قسم دا چاردا ہے، انہوں اگ نہیں لگ دی، آندہ مسلمانوں آ جاؤ ایتھے چوک چاک جلا لینے ہاں، تسی اپنا قرآن سڑ دے ہو، میں اپنی انجیل سڑ دینا، جڑا سچا ہوئے گا وہ دی کتاب بچ جائے گی، جڑا جھوٹا ہوئے گا وہ دی کتاب سر جائے گی۔ کئی دن اے بکواس کردا ہے، سارے مسلمان کٹھے ہو کے شاہ عبدالعزیز دہلوی رحمہ اللہ دے کول جاندے نے، آندے نے شاہ جی دلی دا چوکے عیسائیاں دا پادری اے بکواس کردا پیا، شاہ صاحب آئے، آندے نے دس کی آنا ہے، انہیں پھر اپنی گل، شاہ صاحب آندے نے گل دھیان نہ سن، اے قرآن جیڑا ہے اسی پھڑ کے اگ چ سٹ دئیے، ساڈی ایک غیرت ساڈا ایمان اس بات دی اجازت نہیں دیندا، اسی قرآن نو بے وضو ہتھ لانا پسند نہیں کردے، اسی قرآن وال کنڈ کر کے چلنی پسند نہیں کردے، تو کہنے کہ اسی قرآن اگ چ سٹ دئیے، اے نہیں انجیل تیری ہے، قرآن میرا ہے، تو انجیل اپنے سینے نہ لا لے، میں قرآن اپنے سینے نہ لا لینا، ایتھے اگ جلا لینے ہاں، چھال تو بھی مار دے، چھال میں بھی مار دینا وا، جڑا سچا ہوئے گا سنے کتاب ہی بچ جائے گا، جڑا جھوٹا ہوئے گا سنے کتاب ہی سڑ جائے گا۔ عیسائیاں دا پادری دلی دے چونک چو نس پیندا ہے، آندہ منو پتا ہوندا شاہ عبدالعزیز ورگے مرد مجاہد زندہ نے، جیڑا مسالہ میں انجیل نو چار کے آیا سا وہی مسالہ میں اپنے بدن نو چار کے آندا۔ ایک انگریز تے یہودی بیٹھے نے، انگریز یہودی نو آندہ میں مسلمانہ تے غالب کیویں آ سکنا، آندہ جب تک انہاں کو قرآن موجود ہے تو انہاں تے غالب نہیں آ سکدا، آندہ گالی کوئی نہیں، قرآن دے نسخے کٹھے کر کے انگریز ایک میدان چلا کے اگ لا دیندا ہے، بڑا راضی بیٹھا ہے میں مسلمانہ تے غالب آ جاواں گا،
صبح دا ٹائم ہے، انگریز دا وزیر مسجد دے کولوں دی لنگدا پیا، ویندا کی مسجد دے سین دے اندر ایک اکھاں تو نبینا ہے، عمر دی 9 سال ہے تے رب دے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے۔ انگریز نو جا کے وزیر آندا ہے تو مسلماناں تے غالب نہیں آ سکدا، کیوں؟ انہاں دے نسخے تے جلا لویں گا، انہاں دے سینیاں چوں کون کڈے گا؟ آندا ہے اللہ دی قدرت دا کرشمہ ویکھ، ایک نبینا بندہ ویکھ کے آیا جنہوں اکھاں تو نظر بھی نہیں آوندا تے او اللہ دا قرآن دی تلاوت پیا کردا ہے۔ سبحان اللہ۔ اور میرے بھائی اس قرآن نو کیویں کو مٹا؟ ایک وقت ہو سی 25-30 سال پیچھے ٹر جو نا تے قرآن دے حافظ لبنے پیندے سن تراویاں پڑھان واسطے، تے ہن حافظاں نو مسیتاں لبنیاں پیندیاں نے، مسیتاں تھوڑیاں دے حافظ، او بولو تے صحیح حافظ بہت ہے۔ ایک سناندا پیچھے 4-4 سامنے کھلوتے ہوندے۔ یہ سارا کمال مدارس دا ہے، مدارس نہ تعاون کریا کرو، ساریاں زکاتاں بے نمازاں انہیں دے چھڑیا کرو۔ یہ جتھے طلباء پڑھ دے نے، طالبات پڑھ دیاں نے، مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرمایا کر دے نے سب تو زیادہ حقدار مدارس نے جتھے قرآن دی تعلیم و حدیث تربیت اور حدیث دا علم پڑھایا جاتا ہے۔ آئیے قرآن دی حفاظت اللہ پاک نے کیویں کی تھی؟ کوئی دنیا دا مولوی پادری، کوئی یہودیاں دا عالم اے نہیں دس سکدا انجیل دا کوئی پادری انجیل دی پہلی وحی کیڑی ہے تے آخری وحی کیڑی ہے، کوئی یہ بھی نہیں دس سکدا زبور دی پہلی وحی کیڑی ہے تے آخری کیڑی ہے۔ لیکن آئیے نا ذرا میں دسنا وا پہلی وحی قرآن دی کیڑی ہے پتہ جے؟ اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق، پہلی وحی اے۔ آخری کیڑی ہے؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ یہ آخری وحی ہے۔ ہن قرآن نو نازل کر لکھن والے کنے صحابہ نے؟ قرآن نو لکھن والے 40 صحابہ نے، جنہ قرآن نو لکھیا 40 کاتبان وحی نے، اور انہاں سارے کاتبان دا سردار کون ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ قرآن جڑا 22 سال 5 مہینے 14 دن چ نازل ہویا ہے۔ قرآن دے پارے 3 نے، قرآن دیاں منزلہ 7 نے، قرآن دیاں سورتاں 114 نے، قرآن دے رکوع 558 نے، قرآن دیاں آیتاں 6236 نے، قرآن دے اندر جڑے سجدے نے 14 تو 15 نے، قرآن دے جڑے کلمات نے کلمے 86430 قرآن دے کلمے نے، قرآن دے حروف جڑے نے 32,03,671 قرآن دے حروف نے، قرآن دی جڑیاں پیشاں نے 8804 قرآن دیاں پیشاں نے، قرآن دیاں زبراں 53,223 نے، قرآن دیاں زیراں 39,582 نے، قرآن دیاں شداں 1771 نے، قرآن دیاں مداں 1771 نے، قرآن دیاں شداں 1274 نے، جڑے قرآن دے نقطے نے لاہوریو 10,05,684 قرآن دے نقطے نے۔ جدو اسی یہ نقطے بھی گن لے تو دنیا دی کوئی طاقت اتوں نقطہ چوکے تھلے پا سکتی ہے؟ تورات بدل گئی، جڑی تورات پاکستان چ ہندوستان چ نہیں، جڑی ہندوستان چ انگلستان چ نہیں۔ تورات بدل گئی، زبور بدل گئی، صحیفے بدل گئے، انجیل بدل گئی۔ ہر ملک دی ایک انجیل نہیں۔ قرآن پاکستان تو ٹر پو دنیا دے کسے خطے ہی ٹر جو، قرآن دی کو زیر نو زبر نہیں کر سکیا، زبر نو پیش، پیش نو شد، شد نو مد، بلکہ قرآن دا ایک نقطہ بھی کوئی نہیں بدل سکیا۔ پہاڑ اپنی جگہ تبدیل کر سکتے ہیں، سمندران دی روانی چ فرق آ سکتا ہے، لیکن قرآن نہیں بدلیا جا سکتا، کیونکہ دی حفاظت دا ذمہ رب کائنات نے خود لیا۔ اور پھر حفاظت کتھوں تک کی تھی؟
نبی علیہ السلام فرماندے نے کچھ بندے ایسے نے جنہاں نو مرن تو بعد بھی قبر دی مٹی نہیں کھاندی، جی میں انہاں نو دفن کری جا نا قبر چ، قیامت تک انہاں دے وجود اوویں ہی رہنے۔ سنیے سلسلہ سیادی حدیث ہے، مولانا امین پشاوری نے فتاوی الدین الخالص لکھیا ہے، وہ دی جلد نمبر 6 حدیث لے کے آئے، انبیاء نو دفن کیتا جاندہ ہے، انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، جی میں دفن کرنا ہوئے، شہداء دے وجود نو قبر دی مٹی، صحابہ دے وجود نو قبر دی مٹی، اولیاء دے وجود جڑے اولیاء الرحمن نے انہاں دا خاصہ ہے انہاں دے وجود نو بھی قبر دی مٹی، تے جڑا قرآن دا قاری قرآن دا حافظ ہے یہ دنیا تو جاندہ ہے، وَأَوْحَا إِلَى الْأَرَضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، جدے سینے چ قرآن ہے، قرآن دا قاری ہے، قرآن دا حافظ ہے، یہ دنیا تو جاندہ ہے، اللہ زمین وال وحی کر دینے زمین نے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے ہے، اے دے وجود نو تو نہیں کھانا، اے دا گوشت نہیں کھانا، زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے، دے سینے تے تیرا قرآن ہے، جدے سینے جی قرآن ہوئے انہوں قبر دی مٹی اے جے قرآن دی حفاظت، تے جے انہوں قبر دی مٹی نہیں کھاندی انہوں جہنم دی آگ کیویں کھائے گی؟ یوں جی شیخ صاحب جہنم دی آگ کیویں کھائے گی؟ یہ قرآن تا خاص ہے۔ آئیے ایک اور انداز سنیے، ہے جڑا قرآن اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، یہ قرآن خیر ہے، اچھی بولو قرآن خیر ہے، خیر دا معنی کی ہے؟ بہتر، ساریاں کتاباں دے وچوں قرآن بہتر ہے، خیر ہے، اس جیسی کتاب کوئی نہیں، تے فرمایا وَخَيْرَ الْحَدِيَ حدی محمد صلی اللہ علیہ وسلم، نبی دی حدیث بھی خیر ہے، نبی دی حدیث بھی خیر ہے۔ اگے آئیے قرآن جس رات چاہیا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لیلۃ القدر خیر، رات راتاں چوں خیر ہے، اونچی بولو رات راتاں جو خیر ہے، تے جس امت واسطے قرآن آیا ہے کنتم خیر امت اخرجت للناس، اے امت ساریاں امتاں جو خیر ہے۔ آئیے قرآن دے پڑھن پڑھان والے خیرکم من تعلم القرآن وعلما، ایک قرآن دے پڑھن پڑھان والے دوویں خیر نے۔ اگے آئیے نا جس زمانے قرآن آیا ہے خیر القرون کرنی، زمانہ سارے زمانیاں چو خیر ہے۔ اگے آئیے حدیث سنیے، ان نبی امامت رضی اللہ تعالی عنہ، حضرت ابو امامہ فرماندے نے فرمایا، نبی علیہ السلام نے فرمایا ان النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كاجر حاج تامن حجتہو۔ جگہ دے پیر فرماندے نے ایک بندہ مسجد آیا ہے، نماز پڑھنے واسطے تے آیا ہے، نماز دا ثواب دے کھاتے چ لکھیا جائے گا، لیکن ارادہ لے کے آیا ہے اج پسروری صاحب پیچھے جمعہ پڑھنا ہے، خیر دی گل سننی ہے، لا یرید الا ان یتعلم خیرا، وہ خیر دی گل سیکھن آیا ہے۔ خیر تو مراد کی ہے قرآن، خیر تو مراد نبی دی حدیث ہے، وہ قرآن حدیث سننے واسطے آیا ہے، اللہ اللہ خیر دی گل سکھن آیا ہے یا خیر دی گل سکھان آیا ہے۔ کان لہو کا اجری حاجن تامن حجتو، جگہ دے پیر فرماندے نے اے خیر دی گل والآخرہ من ستر مسلمن سترہ اللہ فی الدنیا والآخرہ واللہ فی اون العبد ما کان العبد فی اون اخیہ ومن سلکت طریقا یلتمس فی علما۔ حضرت ابو ہریرہ فرماندے نے جگہ دے پیر نے فرمایا ہے جیڑا دنیا دے اندر کسے مومن دی مصیبت نو دور کردہ ہے، پریشانی نو دور کردہ ہے، قیامت دے دن اللہ اے دیاں پریشانیاں نو دور کرے گا۔ جیڑا دنیا دے اندر کسے شخص نو قرض لیا ہے،
تنگ دستے انہوں قرض دی مہلت عطا کردا ہے. قیامت دے دن اللہ اس بندے واسطے آسانیاں پیدا کر دے گا. قرض دیتا ہے انہوں تنگ نہیں کردا، آندا یار پھر لے لیں میں فلانی تو ٹھیک ہے یار پھر دے دیں یار. پھر وہ وعدہ آیا وہ آندا جی ہن نہیں بنے میرے کو پیسے، تھوڑی مہربانی ہے پھر لے لیا جی فلانی تو چل ٹھیک ہے. یہ انہوں ٹھل دئی جاندا ہے دئی جاندا ہے. نبی علیہ السلام فرماندے نے، اللہ پاک فرماندے نے تم میرے بندے نو ٹھل دیتی ہے، قیامت نو میں تینوں ساری ٹھل دے دیا. عمل تو بڑا اچا ہے لیکن اوکھا بڑا ہے، بول دے نہیں اوکھا بڑا ہے نا. لو جی ہوں وہ بندے نے جنہوں ٹھل دیو جگرے ہوں جی قرض ہی پی جائے، وہ آ کے ہوں تو لے ہی نہ یار معاف کر. یہ بھی گل غلط ہے، دینا چاہیے. ٹھل تو نجائز فائدہ نہیں اٹھانا چاہیے، لیکن جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ کسے واسطے آسانی پیدا کردا ہے اللہ او دے واسطے قیامت نو آسانیاں کر دے گا. تے جیڑا بندہ کسے مسلمان بھائی دے عیباں تے پردہ پاندا ہے اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدو سارے دے لباس اترے ہون گے، جسم بالکل لباس تو خالی ہون گے، جدو کوئی پردہ نہیں ہوئے گا تو دنیا دے اندر اپنے مسلمان بھائی دے عیباں تے پردہ پائے گا. اللہ آندے نے دنیا تے آخرت تیرے عیباں تے پردہ میں رب خود پا دے گا. سبحان اللہ. فرمایا جڑا بندہ کسے بندے دی مدد کردا ہے اللہ او دی قیامت نو مدد کرے گا. اگے آئیے نا جڑا بندہ دنیا دے اندر علم سکھن واسطے جاندا ہے سخل اللہ لہو بہ طریقا الی الجنہ. جڑا قرآن سکھن واسطے آوندا ہے قرآن سکھان واسطے آوندا ہے اللہ اے دے واسطے جنت دا رستہ آسان کر دیندے نے. فرمایا لوگو آئیے ذرا قرآن وال غور کیجئے حدیث وال. فرمایا مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینۃ وغشیتہم الرحمہ وحفتہم الملائکہ وذکرہم اللہ. جگہ دے پیر فرماندے نے اے سارے بندے تسی کٹھے بیٹھے ہو، میں قرآن پڑھ رہے ہاں قرآن بیان کر رہے ہاں. فرمایا لوگو جس گھر دے اندر جس جگہ دے اتے اللہ دا قرآن پڑھیا جائے تے قرآن دا درس دیتا جائے فرمایا آسمان دے اتوں آسمان دی سکینت نازل ہو جاندی ہے. وغشیتہم الرحمہ اللہ پاک دی رحمت جیڑی ہے انہاں بندیاں نو ٹھانپ لیندی ہے. وحفتہم الملائکہ تے رب دے فرشتے جڑے نے انہاں نو پراں تھلے چھپا لیندے نے. ہنے انہاں جانا نا جدو آسمان تے تواڈے وچ فرشتے بھی بیٹھے نے. جدو انہاں آسمان تے جانا گئے ہو میں بیت المعمور چ گئے سا اللہ جی پھر بندے آئے سن جی آئے سن انہاں جمعہ پڑھیا جی پڑھیا تے اللہ پاک فرماندے نے میرے فرشتے ہو تسی گواہ بن جو جننے آئے سن میں سارے انہوں معاف کر چھڑیا. یہ قرآن دی برکت ہے. حضرت مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ گھر تشریف لے آئے تے ماں دیے پتر کو حافظ لب گیا. اما حافظ دے کو نہیں لبا بڑا ہی لبیا حافظ نہیں لبا. تے مولانا ابراہیم میر سیال کوٹی پتہ کڈے وڈے عالم سن برے صغیر پاکو ہنچے ایڈا وڈا عالم کو نہیں سی. رات نو فتنہ جنم لیندا سی تے صبح مولانا ابراہیم میر سیال کوٹی اس فتنے دا جواب دیندے سن. جدو 1891 دے اندر مرزا غلام احمد قادیانی نے نبوت دا دعویٰ کیتا سب تو پہلے حیات مسیح تے 1903 دے اندر جیڑی کتاب لکھی حیات مسیح تے شہادت القرآن 2 جلداں دے اندر وہ لکھن والے کون سن مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ. وہ دا دپاچا کنے لکھیا ہے اے کتاب دے باہر نا دپاچا لکھیا جاندہ ہے پیر میر علی شاہ گولڑا شریف والے نے. انہوں نے دپاچے چ کی لکھیا کہ آج تو بعد قیامت تک کوئی کتاب حیات مسیح تے نہ لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے. اور 5 سال تک مرزا زندہ رہا ہے. مولانا دی کتاب لکھن تو بعد مرزا اس کتاب دا جواب نہیں دے سکیا. مرزے دی ضروریت اج تک زندہ ہے، مرزے دی اولاد اس کتاب دا کوئی جواب نہیں دے سکیا. مولانا دی ماں کہن لگی پتر برے صغیر پاکو انج تیرے ورگا عالم کو نہیں
لیکن تراویاں تو کسی حافظ پیچھے پڑھنیاں نہیں. تے میں چاہنی سا تو قرآن سناندا تیری ماں پیچھے کھلو کے قرآن سن دی. بیبیو ماں دی گود پہلی درسگاہ ہے. تیری گود چو امام بخاری پیدا ہویا ہے, تیری گود چو امام مسلم پیدا ہوئے, تیری گود چو اسماعیل سلفی پیدا ہوئے, تیری گود چو حافظ محمد گودروی پیدا ہوئے, تیری گود دے وچوں میں صدقے جاواں حضرت سید داؤد غزنوی پیدا ہوئے, تیری گود چو علامہ احسان پیدا ہویا, تیری گود چو حبیب الرحمان پیدا ہوئے. بیبیو اے بھی ماں ہے. امام بخاری جدو پیدا ہوئے تو اکھاں تو نبی نے پیدا ہوئے. ماں کہنے لگی اللہ تیرے کو پتر منگیا سی, انہوں حدیث دا محدث بناواں ہی دتا ہی تے اکھاں تو نبی نے ہی دے چھڑے. میں سر سجدے چوں نہیں چکنا جب تک میرے بخاری نو اکھاں نہیں دے گا. آواز آئی بخاری دی ماں سر سجدے چوں چک کے ویکھتے صحیح میں تیرے بخاری نو اکھاں دی بنائی عطا کر دیتی. تے حضرت امام بخاری رحمہ اللہ فرماندے نے میں چند دی چاندنی چ حدیث لکھنا وی سا تے حدیث پڑھنا وی سا. تے کنیاں حدیثاں دے حافظ بنے. 11 سال دی عمر چ 70,000 حدیث یاد سی. 6 لاکھ حدیث امام بخاری نو زبانی یاد سی. 6 لاکھ دے وچوں 7,563 حدیثاں صحیح بخاری چ لکھی. بخاری 16 سال دے عرصے چ لکھی امام بخاری نے, شادی نہیں کرائی. 8 سال رحمت دے پرنالے تھلے بہ کے, 8 سال روضۃ من ریاض الجنہ چ بہ کے ہر حدیث تو پہلے استخارہ کیتا ہے. جیڑی حدیث لکھی ہے پہلو 2 نفل پڑھے نے, بعد نے لکھیا اور حدیث لکھن تو پہلے غسل بھی کر دے سن. قرآن تو بعد روئے زمین تے صحیح ترین کتاب ہے وہ صحیح البخاری ہے. تو انو تے اللہ نے بخاری دیکھو جلد دے اندر دے دیتی, مترجم دے دیتی. پہلے محدثین پتہ کنی اخیائی ہوندی سی, ایک حدیث حاصل کرنے واسطے نا پتہ لگنا فلانے بندے کو حدیث ہے, 2 مہینے دا پیدل سفر کر کے وہ جا کے حدیث لینی. امام بقی بن مخلد رحمہ اللہ کتوں چلے پتہ جی, دار الاندلس چو جنہوں آج کل سپین کیا جاتا ہے, یہ پہلا نا دار الاندلس سی. اتوں پیدل چل کے بغداد پہنچے, 2 مہینے دا سفر کر کے پیراں دیا تلیاں پھٹ گئیاں, پیر سج گئے, پیر لہو لہان ہو گئے. بغداد پہنچے امام احمد ابن حنبل کو, پتہ لگا انہوں نے گھر چ قید کر دیتا گیا. امام صاحب انہوں نے دروازے تک پہنچے, دروازہ کھڑکایا, امام صاحب نے دروازہ کھولیا. امام بقی بن مخلد رحمہ اللہ فرمان لگے امام صاحب میں کسی تجارت دے سلسلے سے نہیں آیا, دنیاوی کاروبار, میں صرف حدیث پڑھنے واسطے آیا. امام احمد ابن حنبل فرمان لگے میں حدیث نہیں پڑھا سکتا, میرے تے زبان بندی ہے. امام بقی فرمان لگے میں منگن والا چولا پا کے نا تے ہاتھ چ میں پیالہ پھڑ کے پوری گلی چ منگدا آواں گا, جدو تھوڑے دروازے تے پہنچا گا ایک نبی دی حدیث دس دیا جی. ذرا غور کرو, منگن والا چولا پا کے لاہوریو, جس علم دی سانو قدر نہیں, علماء دی قدر نہیں, اسی علماء دی قدر نہیں کرتے. جہاں پیچھے نمازاں پڑھنے وہ توا لانے, جہاں پیچھے تراویحاں نمازاں پڑھنے اسے کاری دی توا لانے. ہائے ہائے ہائے, علماء دا گوشت بڑا کڑوا ہے, علماء دی عزت کریا کرو. میری والدہ محترمہ رحمہ اللہ جتھے لیٹیاں نے اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے. پوری زندگی علماء دا کھانا پکایا, پوری زندگی. ساڈے پنڈ 2 دن دی کانفرنس ہونی, علماء دا کھانا پکانا. کوئی عام مولوی بھی آ گیا وہ کھانا پکانا انہوں سور دینا. میں کہا امی یہ کی تھی کام پڑھیا, ہاں ٹھیکہ چکیا, ہور بھی پنڈ چ بتھیرے نے. تے مینوں اج انہاں دی الفاظ نے یاد نے, جدو میں ممبر تے چڑھنا یا تقریر کر, میری ماں نے کہا پتر اج تو بعد یہ گل نہیں کرنی, انہاں علماء دی خدمت میں کراں گی, اللہ تینوں عالم بنائے گا. تے رب نے بنایا ہے. جیڑا بندہ علماء دا خدمت گزار ہے, رب دی نسل چو حافظ قرآن پیدا کردا ہے, دین دا عالم پیدا کردا ہے. اللہ اکبر. مولانا ابراہیم میر سیالکوٹی مار ہو پئی, ماں نو سینے نہ اما دعا کر, پہلے روزے پہلا پارا یاد کیتا, تراویحیں سنایا, دوجے روزے دوجا پارا, تیسرے روزے تیسرا, اور لاہوریو رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے, قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے. اجے جو بھابیاں چ ولی کو نہیں, میں کہہ دے تو بڑا ولی کہڑا جس نے 30 دن ہی قرآن حفظ کیتا ہے. بول دے نہیں. حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ, اکھاں تو نبی نے
باپ نے نبی نہ سمجھ کے مسیتے داخل کر میرا پتر نبی نہ معذور ہے قرآن دیا 2-4 سورتاں یاد کرے گا مسلے تے امامت کرا لے گا اور انہیں کی کرنا ہے باپ دی جانے بلا انہیں قرآن دا حافظ بخاری مسلم ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا ہے پتہ ہے انہاں دے شاگرد کون سن مولانا ابراہیم میر سیال کوٹی حافظ عبد المنان وزیر آبادی دے شاگرد نے مولانا اسماعیل سلفی انہاں دے شاگرد نے حافظ محمد گودروی انہاں دے شاگرد نے دنیا تو باپ فوت ہویا ہے خواب چ باپ ملیا پتر عبد المنان قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبی نے ہوندے انہاں نوں بھی قرآن دے حافظ ہی بنا چھڈیا او میرے بھائیو یہ قرآن دی تعلیم و تربیت جڑی ہے نا یہ دا بڑا اجر ہے اب ویکھو نا ادھر وڈی میں ممبر تے کھلوتا تسی تھلے بیٹھے ہو مینوں کس چیز نے ممبر تے کھلا لیا خدا دی قسم کھا کے کہنا مرزا گواہ ہے یہ پنڈا چ جانے نا اینا لوگ پیار کرتے ہیں جاندیاں نو پھلاں دیاں لڑیاں لے کے کھلوتے نے پھول شاپراں چ پائے نے پسروری صاحب آ رہے ساڈے ورگے تے کئی پاؤندے پھردے نے انہاں کوئی چاہ دی پیالی نہیں پہنچ جا کیوں جی شیخ جلیل صاحب شیخ جلیل صاحب نے اللہ انہاں نو صحت عطا فرمائے سیالکوٹ تو آئے نے میرے بڑے جانے جگر نے اللہ انہاں نو صحت عطا فرمائے اچھی کہو آمین اگلے دن انہاں کو روزہ کھولیا ہزاراں نعمتاں انہاں ساڈے اگے رکھ دتیاں علماء نہ پیار کردے نے دیکھو نا حدیث سے ہوندا ہے ایک قرآن دا حافظ مسلے تے کھڑا ہے پیچھے نواز شریف کھلوتا ہے شہباز شریف کھلوتا ہے بول دے نہیں جتھے ساڈی وزیر اعلیٰ بی بی مریم بھی کھلوتی ہے تے او جب تک وہ سجدے چوں نہیں اٹھے گا سجدے چ اٹھ سکتے نے اللہ نے پاویں تو صدر ہے پاویں تو وزیر اعلیٰ ہے پاویں تو وزیر اعظم ہے میرے قرآن دے حافظ تو پہلو سر سجدے چوں نہ چکی تیرا سر میں گدے دا بنا دیاں گا اس تو بڑی عظمت اور کی ہے بھائی اس واسطے میں تھوڑے کو وعدہ لینا ہے آج جڑے قریب تو مقامی نے اس مدرسے دے اندر ساڈے مرکز اپنے بچے داخل کراؤ ایک بچہ چاہیے تھوڑے کو ایک بچہ اگر 4 بچے نہیں ایک بچہ اللہ دے دین واسطے وقف کر دے تیری میت اگے پئی ہوئے تیرا بچہ تیرا جنازہ پڑھائے تو دنیا دا سب تو بڑا خوش قسمت انسان جیڑا دکھ دیرا درد اللہ نے تیرے پتر دے دل چ رکھا کسی مولوی تے شیخ دے دل چ نہیں اپنی بچی ایک قرآن دی حافظہ بنا دے ساڈے مدرسے دے وچوں الحمدللہ 8 بچیاں نے حفظ کیتا ہے اور انہاں 8 بچیاں نے اس سال قرآن سنایا ہے 8 بچیاں نے قرآن حفظ کیتا ہے 8 نے ہی سنایا ہے 10 بچیاں بخاری پڑھ کے فارغ ہوئی ہیں الحمدللہ ثم الحمدللہ تے ایک مرد پڑھے ایک فرد پڑھے ایک خاتون پڑھے ایک خاندان پڑھے یہ بچیاں ساڑیاں جتھے گئیاں نے شادیاں ہوئیاں نے اگے انہاں جا کے مدرسے بنائے نے انہاں دی وجہ تو کنے خاندان سمرے نے لیکن صدقہ جاریہ کنہ دا ہے جنہاں انہاں تے اپنا مال خرچ کیتا ہے جنہاں مال خرچ کیتا ہے وہ بچیاں دین پڑھا دیاں رہن گیاں جنہاں نے خرچہ کیتا ہے انہاں نے قیامت تک ثواب ملتا رہے گا اس واسطے ایک بچہ قرآن حفظ کرتا ہے تو اس بچے دی وجہ تو 10 لوگ قیامت نو جنت چ جان گے نبی پاک نے فرمایا جنہ تے جہنم واجب ہوئے گی حافظ قرآن انہاں دی اللہ دی عدالت چ سفارش کرے گا اللہ انہاں 10 نو جنت عطا کر دے گا جڑا ماں باپ ہے حافظ دا انہاں نو سونے دا تاج پہنایا جائے گا جدی روشنی آسمان دنیا دے سورج نہ 70 گنا تیز ہوئے گی اور پوچھا جائے گا کون لوگ نے فرمایا وہ لوگ نے جنہاں اپنی بچیاں نو قرآن دے حافظ قرآن دے قاری بنایا سی دین دے عالم بنایا سی نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا مجھے قرآن سے رہبر شہانہ ملا ہے مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے 2 جہاں کا خزانہ ملا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے